على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے دوست احباب درود شریف بآواز بلند پڑھیے جی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى پڑھو بھی پڑھو بچے زیادہ پڑھو درود شریف ماشاءاللہ الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے طالب و مطلوب کا ملنا ملانا اور ہے طالب و مطلوب کا ملنا جانا موسیٰ کا کجا جانا محمد کا کجا جانا موسیٰ کا کجا جانا محمد کا کجا اب نہ جانا اور ہے رب کا بلانا اور ہے اپنا جانا اور ہے رب کا طور پر موسیٰ کو دکھلائی گئی تھی ایک جھلک طور پر موسیٰ کو دکھلائی گئی تھی ایک جھلک سامنے یوں بیٹھ کر جلوہ دکھانا اور ہے سامنے یوں بیٹھ کر جلوہ اور ہے حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے
سجنا ملانا اللہ وحدہ لا شریک دی مقدس حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام نعت شریف دے چند اشعار امام الانبیاء سید الانبیاء حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ سب کہتے ہو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پاکیزہ خدمت عقیدت و محبت پیار خلوص ذوق شوق شعور دے پھل پیش کرن تو بعد گرامی قدر حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی ماشاءاللہ پروگرام کی صدارت پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والی شان حضرت قبلہ پیر سید اسرار حسین شاہ صاحب آپ بخاری زیدہ شرفہ آپ فرما رہے ہیں اور آپ کو الحمدللہ ناشریفی سماعت فرمائی۔ میں نو قبلہ برادر اکبر حضرت علامہ مولانا قاری محمد نعمان آسوی صاحب نے حکم فرمایا تو میں حاضر ہاں۔ ماشاءاللہ یہ جامعہ حسینیہ آسویہ صراط مستقیم کا دوسرا پروگرام ہے اور انشاءاللہ یہ ہوندے ہی رہنے یہ اللہ رسول فضل و کرم دینا 11ویں بھی ہوندی رہنی 12ویں بھی ہوندی رہنی یعنی اتنے ہن بہاراں اللہ پاک نے لا دتیاں نے یہ فیض انشاءاللہ ساڈے جان تو بعد بھی انشاءاللہ جاری رہنا ہے۔ یعنی زندگی دا نظام رکدا نہیں بندے مرتے جیوندے رہندے کدی کسی کہا کہ کوئی فلانے مولوی صاحب فوت ہو گئے تو مسجد کا نظام ہی خراب ہو گیا وہ اللہ اگے نوں ود بندے پیدا کر دیتا ہے پر ساری جی ڈیوٹی ہے کوشش کریے کہ اسی اپنی زندگی جڑی ہے دین دے نام تے وقف کر کے جائیے۔ معراج شریف دی بڑی بابرکت رات ہے چند منٹ یعنی چند منٹ میں یہ کلام نوں تھوڑا جا چھیڑدا کھل کے پڑھدا تے نات ہی یہ 15 منٹ پورے ہو جانے سن تو میں صرف 2 شعر پڑھے۔ معراج شریف دے حوالے دے نال اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ پاک او ذات جن نے اپنے بندے نو سیر کرائی۔ چلو جی آندے رہن کے مہمان جی ساڈے سامنے بھی آؤ تے اگے پیچھے بھی بیٹھو تے محبت دے نال گل سنو 15-20 منٹ کوئی بھی نہیں تقریباً میرا خیال آندا بالکل ٹائم تھوڑا 10-12-15 منٹاں دا گل ختم کرنی۔ رب العالمین نے ارشاد فرمایا میں اپنے خاص بندے نو معراج کرائیے یعنی سیر کروائیے مسجد حرام تو لے کے مسجد اگلا ذکر جڑا ہے قرآن پاک دے اندر جا بجا آیا حدیث مبارکہ دے اندر سفر معراج دا انکار کرنے والا بالکل انکار کرنے والا وہ بندہ دارہ اسلام چو خارج ہی ہو جاندہ ہے۔ اہل سنت و جماعت دا اے نظریہ نہیں اے ذہن نہیں کہ حضور نے معراج کی تھی یا او جناب علا صرف روحانی طور تے یا خواب دا معاملہ اے نہیں بلکہ اہل سنت و جماعت ساڈا سنیہ دا الحمدللہ اے عقیدہ ہے کہ حضور نے جاگ دے آیا حضرات توجہ میرے وال جاگ دیا ہویا حضور نے توجہ میرے وال بھی جملے میرے سنو حضور نے جاگ دیا ہویا روح مال جسد مسجد حرام تو مسجد اقصی پہلا دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں سمان سدرۃ المنتہا تے لامکان دیاں بلندیاں تک جتو تک خدا چاہیا اتھو تک سرکار تشریف لے کے گئے پھر آئے تے اے رات لیلن پوری رات دی بات نہیں لفظ لیلن تے 2 زبراں پئیاں نے علماء گل دس دن قبلہ شاہ صاحب بھی زیادہ وضاحت میں تو کر سکدن علامہ نعمان آسوی صاحب بھی وضاحت زیادہ کر سکدن کہ لیلن تو مراد کی ہے اے 2 جڑیاں زبراں آئیاں نے تنوین آئی ہے یہ ایک ادھی بات دی کڑی دی بات نہیں ہو رہی بلکہ رات دے کچھ حصے دی رب بات کر رہے ہیں کہ میں سونے نو سیر کرائیے رات دے تھوڑے جے حصے دے اندر اور میں نے یہ گل دسو کہ بندہ جدو سیر کرن جاندہ ہے
मिसाल तौर पर शालामार बंदा गया सैर करन बाग विच, हुण बाग च उन्हें कोई 2 मिनटां च सैर नहीं कर लैनी, बड़े नखरियां नाल पैर पुट्टेगा, फुल शुल वेखेगा, इमारत वेखेगा, कदी इधर नज़र मारेगा कि इत्थे की बनाया ने, ए किहड़े बूटे लगे ने, ये फुल किहड़े लगे ने। यानी सैर बड़े नखरियां नाल ते बड़े प्यार दे नाल ते आराम आराम नाल हुंदी, सैर दियां स्पीडां नहीं हुंदियां। हज़रात तवज्जो है मेरे जुमलियां वाले। अल्लाह फरमांदा है मैं महबूब नूं सैर कराई है, सैर। ए जिहड़ी स्पीड है ना, स्पीड कि एक कदम इत्थे है दूसरा उत्थे जिथे नजर जा रही है, ये सवारी दी स्पीड है। और जेड़े बुराक दे हजूर जलवा करने ओदी स्पीड है। नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम नूं अल्लाह ने कुल जहान दा मुशाहदा कराया, हर शय विखाई, दुनिया ते ही विखाई, आसमान अंदर ही विखाई, ला मुकान दियां बुलंदियां तक विखाई। हजूर रात दे कुछ हिस्से दे अंदर सैर करके इतनी बड़ी कायनात वेख के वापस आए ते अल्फाज की मिलते, कुंडी भी हिल रही है, बिस्तर भी गर्म है। हज़रात तवज्जो, बिस्तर भी गर्म है, कुंडी भी हिल रही। जिस पानी नाल वुजू फरमा के गए वो पानी भी अजे चल रहा है। वो भलिया पूरी कायनात जेड़ा नबी इन्ने थोड़े जे वक्त दे अंदर वेख के आ सकता है, ये ओदी सैर दी स्पीड है। ते जे सोना जल्दी आना चाहे तो फिर कितनी कुछ शाना होणगियां। चस ना बोलो सुभान अल्लाह। अच्छा बुजुर्ग बोलना बोलना, बच्चे ज्यादा अगे हो गए, आ बच्चे अगे आओ, कारी साहब अगे आओ, माशाअल्लाह कल नूं तुहां भी तकरीरां करनियां, तुसीं ते पिछे बैठे हो, रोज अगे आए, अगे आओ तुसीं माशाअल्लाह, तुहां ज्यादा बोलना भाई, ठीक है, आखो सुभान अल्लाह। अब बुजुर्गों की गुजर गई है, हुण बुजुर्गों के माशाअल्लाह बैठे ने, बुजुर्ग आओ बैठे, हुण इन्हां तुहानूं तैयार करना क्यों जी? हुण ड्यूटी है तुहाडी, तुहां रज रज सुभान अल्लाह कहना, कह दीजिए सुभान अल्लाह। भाई जेड़ा नबी सैर करन गया मस्जिद हराम जी राह च भी गए कि नफल पढ़ो जी, मदीना आ गया जे, ए फलानी बस्ती आ गई है, जबरील अलैहिस्सलाम दसदे जा रहे हैं सोने फलानी थां आ गई है। फिर पहली जमीन तो लैके आसमान तक, जमीन तो लैके आसमान तक 40,000 साल की मुसाफत है। ओ भाई फिर आसमान इतना मोटा, फिर दूसरा आसमान, तीसरा आसमान, ये नबी पाक दी सैर हो रही है। हुजूर दे गुलामो, हुजूर दी सैर हो रही है, सैर ये सैर हो रही है। तो जेड़े नबी दी सैर दा ये आलम है कि हजूर इतनी लंबी सैर करके आउण, जेड़े बिस्तर च उठ के गए ने, उहदा टैंपरेचर भी अजे बरकरार है। हुण ठंड रात नूं बंदा पेशाब करा नहीं उठे, उन्होंने को हाजत हो जाए तो 2 मिनट बाद वापस आए तो बिस्तरा फिर ठंडा होया हुंदा है। कोई ऐसी बात है कि नहीं? ते वुजू वाला पानी भी चलदा पिया, जेड़े बूहे चों निकल के सरकार बाहर गए ने, वो कुंडी अजे, वो ये सैर दा आलम है। ते जिथे कोई हजूर नूं जल्दी याद करे, हजूर जल्दी आना चाहन, उथे की आलम होएगा। हुण एक गल होर सुनो, दिहाड़ी दे अंदर किन्ने को लोग दुनिया ते मरदे ने पे बई? कोई नूं कोई अंदाजा है? कोई अंदाजा नहीं। एक मिसाल देन लगा, दिहाड़ी दे अंदर एक 100 बंदा फौत हो गया, पूरी दुनिया ते रूहे जमीन ते कितने बंदे फौत हो गए जी? 100 बंदा फौत हो गया, 100 बंदा दफनाया गया। हुण हजूर हर कबर विच जांदे ने कि नहीं जांदे? बोलो। वो साडा अकीदा कि फड़ के असां थोड़ा आंदा है, वो अकीदा जिहड़ा सहाबा वाला अकीदा है, ये वो अकीदा जिहड़ा हजूर दाता गंज बख्शली जवेरी वाला अकीदा है, ये वो अकीदा जिहड़ा हजूर मुजद्दिद इल्फे सानी रहमतुल्लाह तआला अलैह वाला अकीदा है। ये वही वो अकीदा आला हजरत वाला, हजरत अली पाक, हजरत उस्मान पाक, उमर पाक और हजरत सदीक अकबर वाला ये वही अकीदा है। सुने जी सुने, हजूर हर कबर विच आउंदे ने कि नहीं आउंदे? बोलिए जी बोलिए जरा मजे नाल तवज्जो मेरे वाल। सरकार हर कबर में तशरीफ लैके आउंदे ने, हजूर तशरीफ लैके आउंदे ने। ओ भाई इत्थे भी आए, उत्थे भी आए, उत्थे भी आए, उत्थे भी आए। ते जल्दी जल्दी हजूर ने जाना हो तो फिर कितनी कुछ स्पीड होएगी?
براق دی سپیڈ یہ ہے کہ ایک قدم ایتھے رکھ رہا ہے تے دوجا قدم وہ اوتھے ہے جتھے وہ نظر جا رہی ہے. ساڈی نظر آسمان تک جا رہی ہے تے براق بھی نوری ہے, وہ دی پتہ نہیں نظر کتھے جاندی ہوئے گی. تے جے براق دا یہ کمال ہے تے مصطفیٰ دا کی کمال ہوئے گا. سنو میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو, شمع رسالت دے پروانے ہو. رب آندہ ہے میں سیر کرائی, رب العالمین فرمایا میں سیر کرائی. ان بندے جڑے اعتراض کر دینے اتنی جلدی ہو ہی نہیں سکتا, حضور جان پھر واپس آن, اتنی جلدی واپس آ جان کے بستر بھی گرم ہوئے, کنڈی بھی ہلدی ہوئے, پانی وضو والا بھی چلدا ہوئے, اتنی جلدی حضور واپس آ جان منن وچ گل نہیں آوندی. میں نہ گل ٹھیک ہے منن وچ نہیں آوندی. جے رب آکھے سارا کچھ میں کرایا ہے پھر منن جی گل آندی ہے. بندہ آندا جی پھر من لینے جے رب کرایا ہے. رب آکھیا سبحان الذی اسرا بعبدہ پاکے او ذات جن نے اپنے محبوب بندے نو سیر کرائی. حضرات سیر ہو لگی ہے, حضور ستے نے آرام فرما رہے ہیں جناب حضرت ام ہانی دے کر. ادھر جبرائیل علیہ السلام نو حکم ہو گیا جلدی کرو اج تیاریاں کرو, 5 منٹ باقی نے, تیاریاں کرو. توجہ میری تقریر دے 5 منٹ باقی نے, یہ نہ سمجھو جبریل نو 5 منٹ دا ٹائم دیتا ہے. ویسے سنو میری سرکار دے دیوانے ہو, تیاریاں شروع ہو. ویکھو نا مسجد بڑی سونی ہوئے, یہ جملہ اچانک ہی نا میرے ذہن چ آ گیا. مسجد بڑی سونی ہوئے, ٹیل پتھر رج کے خوبصورتی دی انتہا ہے مسجد دے اندر. میلاد شریف آئے نا, میلاد شریف اوتے ہور بتیاں لائیاں جاندیاں, او دے اوتے ہور پھول لائے جاندے نے, اونوں ہور سنگاریا جاندا ہے. یار اگے تھوڑی سونی ہے, اے دے تو اگے اور انہیں حسن کی دینا ہے, لیکن پھر بھی ساڈے دل نوں سکون نہیں ملدا. 11 مہینے پاویں او دے اندر کوئی پھول لائیے نہ لائیے, میلاد سی دا مہینہ ہے اور پھول لاؤ, او اینو سجاؤ اور پھول لاؤ. بھئی اگے ہی سونی اینو اور سجاؤ. بندہ اپنی استطاعت دے مطابق اور سجاندا ہے. اوے آسمان اگے ہی سونے, جنت اگے ہی سونی ہے, رب آکھیا اور سجاؤ اور سجاؤ. فرشتیاں نو اعلان ہو گیا اوراں پوشاکاں بدل لاؤ, تیاریاں فرما لاؤ. فرشتے پوچھ دے نے امام الملائکہ خیر ہوئے, کوئی جنت سجا رہا ہے, کوئی کچھ کر رہا ہے, کوئی کچھ کر رہا ہے. سوال ہویا امام الملائکہ دے کول خیر ہوئے وجہ کی ہے, کیوں یہ سارا اہتمام ہو رہا ہے؟ فلک پھر کیوں سجا یا جا رہا ہے. ڈیری میں بند کر چھڑیے, جے ڈیری کھولی دے ٹائم ڈیری واسطے بھی چاہیے. فلک پھر کیوں سجایا جا, بولیے جی بولیے, بچے پڑھ لو جڑے پڑھ سکتے ہو پڑھ لو. فلک پھر کیوں سجایا جا رہا ہے. امام الملائکہ جواب دیندے نے, اوے سنو کیوں آسمان سجائے جا رہے نے, کیوں جنت سجائی جا رہی ہے, جیڑی اگے ہی سونی انہوں پھر سجایا جا رہی ہے. امام الملائکہ جواب دیندے نے, کوئی مہمان بلایا جا رہا ہے, کوئی مہمان بلایا. ہاں جی کوئی مہمان بلایا جا. سنو میری سرکار دے دیوانیوں, تیاریاں ہو گئی ہیں. امام الملائکہ عرض کر دینے, میرے مولا ان میرے واسطے حکم کیے, ساریاں تیاریاں ہو گئی ہیں. رب فرمایا ایک لو جنتی براق, جنتی نوری
ہن شادی ہوئے نا کہ جڑا بڑا استاد دا مالک ہوئے لیموزین جناب پھول لگے جڑی اگے ہی لیموزین انہوں اور پھول لا دیتے اور توجہ ہے بھائی بھلے ہو توجہ ہے جملے عمل ایک 20 منٹ والا موضوع تے نہیں نا بس میں گل ختم کر رہا ایتھے ہی گل مک جانی بندہ استاد دا بڑا مالک ہوئے کہ انہیں کرولا سجا لی کہ انہیں BMW نو سجا لیا کسی نے ہن جیپاں دا رواج ہے جناب جیپ سجائی جا رہی پاویں بعد 4 سال قرضہ نہ لوے جیپ ضرور کرنی ہے با جیپ پھول لالے سارا کچھ ہی ہو گیا یہی سی اس ساتھ ایک وہ بھی ویلا سی اور ٹانگیاں تے شادیاں ہو گئیاں سائیکلاں تے کام چل جاندا رہا ہے موٹر سائیکلاں دا دور سی ہن اگے کام نہیں کر رہا ہے یہ ہے ساڈی استطاعت تے جڑا اگے خدا دی خدائی دا بادشاہ ہے او توجہ میرے وال بھائی توجہ میرے وال او بھائی ساڈی جڑا لاکھ روپے دا مالک ہے لاکھ دی استطاعت دے نال کم کرے گا جڑا 2 لاکھ دا مالک ہے 2 لاکھ روپیہ خرچ کرے گا انہیں ولیمہ بھی کرنا ہے انہیں نکاح بھی دینے انہیں جناب اللہ چھوارے بھی ونڈنے انہیں سارے ہی کم کرنے 2 لاکھ جو ہر کم کلیئر کرنا ہے یہ تیری میری استطاعت جڑا پوری کائنات دا مالک ہے خدا رب العالمین ہے جن نے پوری کل کائنات نو بنانا لے ہر خزانے دا مالک ہے وہ اپنے محبوب نو بلا رہے ہیں بلکہ زوری صاحب آندے نے کی نہ کیتا یا رہنے گیا بولو جی بولو کی نہ کیتا یا رہنے گیا رب میں سنو میری سرکار دے دیوانے مختصر ہے 40,000 براق وچوں ایک براق پسند آیا جیڑا رو رہے ہیں مختصر کراں وہ بھی براق تیار ہو گیا جیڑا کمزور ہے جیڑا کمزور ہے جیڑا توجہ جیڑا کمزور ہے براق آندہ 10,000 سال تو کھانا پینا چھڑے ہے جدوں دا میں محمد نام سنے ہیں میں تے اودوں دی حضور دی چاہت لے کے بیٹھا ہویا کدوں آن جبریل آنے تینوں چاہ نہیں چڑھیا حضور نے چاہ تے بڑا میں تے بڑی دیر دا سن کے بیٹھا حضور آنا میں تے کھانا پینا ہی حضور دی محبت اندر بھول گیا ہے عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں ٹائم ہی نہیں ٹائم کوئی نہیں سنو یار سنو حضور دے دیوانے براق تیار ہو گیا یہ شیر 5 منٹ لے جانے سن براق تیار یا اللہ ان کی کہنا فرمایا نبی دے قدمہ اندر جبریل چلا جا نبی پاک دے قدمہ اندر چلا جا امام الملائکہ 70,000 فرشتہ نال لیا میکائیل علیہ السلام نے 70,000 فرشتہ لیا جناب جبرائیل نے اسرافیل علیہ السلام نے 70,000 فرشتے دی جماعت لئی زمین تو لے کے آسمان تک آسمان تو جنت تک سدرۃ المنتہا تک حوراں کھڑیاں فرشتے کھڑیں استقبال ہو رہے ہیں پیر صاحبان ادھر بھی بندے کھڑیں ادھر بھی کھڑیں اللہ دی صدا وچ پیر صاحب تشریف لے کے آ رہے ہیں یہ چلیا پیران دا پیر یہ چلیا نبیاں دا پیر نبی پاک دے بوت امام الملائکہ قدمہ تے رکھے نا ہونٹ نوری کفوری ہونٹ اکھ کھولی نہ سونے نے جبریل خیر ہوئے ویکھو جڑا ساری رات جاگن والا نبی ہے جنہوں رب آکے سونے تھوڑی دیر رام کر لیا کر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا سونے کچھ دیر رام کر لیا کر آج پہلے ہی چادر لے کے ظہور لیٹے انداز حسینوں کو سکھائے نہیں جاتے جو امی لقبیوں وہ پڑھائے نہیں او حضور پہلے ہی چادر لے کے تو حضور لیٹ گئے یہ بھی انداز ہے جبریل آئے سونیا بھئی خیر ہی ہے سونیا رب بلا رہے ہیں سبحان اللہ ادھر موسیٰ علیہ السلام میں تقریر موک گئی ادھر موسیٰ علیہ السلام اجازت رہن یا اللہ آ جا ماں اب فرمائے کلیم آ جا
ادھر حضور ستے ہون آرام فرما رہے ہون آکھے جبریل نو رب فرمایا جا جبریل کلا نہ جائیں 70,000 فرشتیاں دی جماعتاں لے تے ذرا سونی سجاوٹ کر کے جا میرا محبوب نو لے کے آ سبحان اللہ ہائے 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 حضور نو لے کے آ موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے یا اللہ دیدار کرا رب فرمایا موسیٰ ہرگز تو میں نو ویکھ سکدا بس ایک نور دی جھلک میں کوہ طور تے سٹنا وا اس نور نو ویکھ لے نور دی جھلک کنی ہے سوئی دا نکا کنا کو ہوندا جے وچ دھاگا پائی دا انچی تے نہیں ہوندا اب بالکل سوتراں دے حساب نال ہی ہے نا او دا بھی کروڑ حصہ کیتا جائے تے کروڑویں حصے جنہ نور اللہ نے کوہ طور تے سٹیا کوہ طور ہو گیا جناب اللہ پاش پاش سرما بن گیا موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے حضرات توجہ موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے آنکھ کھلی اکھان دے اندر اتنا کمال آ گیا کہ 30 میل دور رات دے اندھیرے دے اندر پتھر تے چلن والی سیاہ کیڑی چیونٹی موسیٰ علیہ السلام او جڑا نور ویکھیا نور خدا دا سوئی دے نکے دا کروڑواں حصہ جڑا کوہ طور تے پیا او دی جھلک ویکھی تے اکھاں دا نور اتنا تیز ہو گیا 30 میل دور تقریباً 50 کلومیٹر تو اتے سفر بندا ہے 30 میل دور رات دے اندھیرے دے اندر موسیٰ علیہ السلام کیڑی رات نو اندھیرے دے اندر ویکھ سکدے سن او جڑا تجلا ویکھے رب دا رات دے اندھیرے دے اندر کیڑی 30 میلاں تو دور ویکھ سکدا ہے جن نے سامنے بیٹھ کے اللہ ویکھیا ہوئے او محمد دی کتنی شاناں ہون یہ دیتے ہی گل مکا دیو سب سے اولا او اولا ہاتھ چکو ذرا سارے ہی چک لو چکو ہاتھ بھائی دوئے ہاتھ چکو دوئے ہاتھ بزرگ بشاک نہ چکو بزرگاں نے چھوٹی کیمرہ راج کے پہ تقریب ہوگی جی پیچھے سب سے اولا او اولا ان ہاتھ بھی چکے نے بولنا بھی اللہ انہاں زبانہ نو کدی فالج نہ آوے انجی صحیح سلامت رہن مدرسے اندر مسجد اندر چوکا اندر گلیاں اندر تیرا تے تیرے حبیب دا ذکر خیر کر دے رہن سب سے اولا اولا نبی سب سے بالا اولا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دلہا ہمارا جی دونوں عالم کا دلہا نبی ملک کون میں تاجدار تاجدار کیا کا ہمارا نبی نعرہ مارو میری سرکار دے دیوانے ہو سب سے اولا اولا نبی سب سے بالا ہمارا نبی سب سے بالا آمین وما علینا الا اللہ